الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین وعلی سبحان اللہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. یا صدق اللہ مولانا العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. وعلى آل سيدنا ومولانا محمد وبارك الصلاة والسلام عليك يا سيدي يا رسول حضرات محترم، اللہ رب العزت مالک کائنات، خالق کائنات، رازق کائنات، محبوب کائنات، مسجود کائنات، قادر مطلق، احکم الحاکمین، لم یزل لا یزال علی کل شیء قدیر، غفور الرحیم، اللہ جل جلالہ وعم نوالہ واتم برہانہ وآدم شانہ، بے نیاز خدا دی حمد و ثنا، تعریف و توصیف، اور رحمت دو عالم، نور مجسم، شفیع معظم، تاجدار مدینہ، سرور قلب و سینہ، صاحب یکرا مراد، سید الاولیاء، حسین دے نانا، زہرا دے بابا، علی دے آقا، نبیان دے سردار، ختم نبوت دے تاجدار، اسرت راہی، اللہ دے ماہی، محبوب الہی، رب دے پیارے، اس ساری امت دے سہارے. سبحان اللہ. رب دے محبوب دنائے غیوب، رحمت رکاب امم، فخر عرب و عجم، وادی کون و مکان، صاحب لا مکان، سید انس والجان، ماہ خوبان، شہنشاہ حسینان جہان، صاحب علم نشرہ، احمد مجتبیٰ، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ دی عظیم تو عظیم بارگاہ دے اندر ہدیہ تمریک و تعظیم پیش کرم تو بعد میرے انتہائی واجب الاحترام وارثان محراب و منبر، معزز علماء کرام، برادران اسلام، یمین و یسار سے تشریف لے آنے والے معزز حاضرین و سامعین، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حضرات محترم، جیسا کہ آپ احباب دے علم دے اندر ہے کہ ہر سال دی طرح اس سال بھی آج دی نور بدامہ تقریب نواسہ رسول، جگر گوشہ بطول، امام عالی مقام، امام عرش مقام، جناب حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ اور آپ دے رفقائے کرب و بلا دی بارگاہ دے اندر ہدیہ تمریک و تعظیم پیش کرن واسطے انعقاد پذیر ہے. اتو دی محرم کمیٹی جنہوں نے اس خوبصورت بزم کا انعقاد کیتا ہے، محترم جناب محمد حسین نقشبندی صاحب اور انہوں دی کیبنٹ
جتنے دوست احباب جنہاں نے اس کار خیر دے اندر قادم درہم صفا نے جس انداز نال حصہ لیا کاوش کی میں دعا کردا اللہ تعالیٰ تمام دی کاوش تمام دی محبت کو اپنی بارگاہ عالیہ وچ قبول و منظور فرمائے دوران خطبہ میں قرآن مجید فرقان حمید دے سیکنڈ لاسٹ پارے چوں جڑے مقدس کلمات تواڈے سامنے تلاوت کیتے ہیں میں بھی دعا کردا اللہ تعالیٰ مینوں دے ضمن وچ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے سن سنا کے سانو عمل دی توفیق عطا حضرات محترم وقت دے دامن وچ اتنی وسعت نہیں کہ میں اپنی گل نوں ٹوک دیاں انتہائی اختصار دے نال میں سب نالوں زیادہ جس چیز دی اس وقت ضرورت ہے وہ ہے تہاڈی توجہ میں قبل اس تے کہ اپنی گفتگو شروع کراں اے نہیں دیکھنا کہ ادا قد چھوٹا ہے علماء دے وچ اے نہیں دیکھنا ادی عمر گھٹ ہے عمر نہیں دیکھنی ایمان دیکھا جائے میرا ایمان بڑا پڑا ہے سبحان اللہ اور جو گل فقیر تخت تے آکھے گا اگر وہ تختہ دار تے بھی آکھنی پئی تے میں عدیدہ لختے جگارا میں تخت دار تے بھی وہ گل کرن تک آئے اور اگلی گل جتنیاں گلاں تواڈے سامنے کراں گا قیامت تک اپنے ایک ایک جملے دا ذمہ دار ہے سبحان اللہ اللہ تعالیٰ تمہیں سلامت رکھے آج ذکر کرنا ہے اپنے پیر حسین دا میری گل ایک اچھی طرح دل دی تختی تے نوٹ فرما دو کہ جدو کسی اعلیٰ شخصیت کے بارے گفتگو کیتی جائے جدو کسی اعلیٰ شخصیت کے بارے انہاں دا زندگی دا لائف دا ڈیٹا بیان کیتا جائے جدو کسی اعلیٰ شخصیت دی بارگاہ دے اندر ہدیہ تبریک و تاثیر پیش کیتا جائے تے علماء فرماندے ہیں دو چیزاں ضرور مد نظر رکھنی چاہیے سب تو پہلے یہ ویکھنا چاہیے کہ جس شخصیت کا اسی آج رل کے ذکر کرنا چاہتے ہیں اس شخصیت کا نسب کیسا دوسری گل ویکھنی چاہیے اس شخصیت کا حسب کیسا سبحان اللہ سبحان اللہ یہ ویکھیا جاتا ہے کہ جنہاں دا اصل ذکر کرنا ہے اس شخصیت کا نسب کیسا ہے دوسری گل یہ ویکھی جاتی اس شخصیت کا حسب کیسا ہے میں اس گل نو اور تھوڑا جہا آسان کراں نسب کا مطلب یہ کہ جنہاں دا ذکر کرنا سب تو پہلے ویکھیا جائے اس شخصیت دی ماں کیسی ہے سبحان اللہ نسب کا مطلب جنہاں دا ذکر کرنا ہے اس شخصیت دا باپ کیسا ہے اس شخصیت دا نانا کیسا ہے ایک پورے دا پورا گھرانہ کیسا ہے سبحان اللہ اور حسب کا مطلب ہوتا ہے کہ جنہاں دا ذکر کرنا ہے خودی اپنی ذاتی کیفیت کی وے زندگی دی ربش کی وے خودے زندگی دے خد و خال کی نے خدا دی عزت و جلال دی قسم اگر انہاں دو چیزاں نو مد نظر رکھ کے حسین دی زندگی دا مطالعہ کیتا جائے کہ حسین دی ذات وہ ذات ہے جنہاں کائنات اندر نسب بھی بے مثال ہے جنہاں دا حسب بھی بے مثال ہے ماشاء اللہ آج قبلہ یا رسول زندہ باد زندہ باد لیکن آج دنیا حیران ہے آج دنیا پریشان ہے کہ اتنے سخت تو سخت حالات دے اندر امام حسین نے سجدہ کیوں نہیں چھوڑیا اللہ دی بندگی اللہ دی اطاعت و فرما برداری کیوں نہیں چھٹی میں کیا حسین دے سجدے نو ویکھن تو پہلے پریشان نہ ہو حسین دے سجدے نو بعد وچ ویکھی پہلے حسین دی ماں دا سجدہ دے ویکھ پہلے حسین دے باپ دا سجدہ ویکھ حسین دے ویر حسن دا سجدہ ویکھ نبیوں دے سردار دا سجدہ ویکھ یہ ماں دا سجدہ ویکھے گا میں پڑھے لکھے لوگ اس جملے تے خاموش رہ بھی نہیں سکتے کہ ماں دا سجدہ ویکھے گا نا تے جدوں سیدہ کائنات عشاء دی نماز پڑھ کے نوافل دی نیت کردیاں تے مصلی تے آندیاں نا پہلا سر سجدے وچ رکھیا پہلا سجدہ کمپلیٹ ہویا ابھی تک سر نہیں چکیا فجر دا مؤذن کہندا ہے اللہ اکبر سبحان اللہ اس گل تے میں ویکھدا کون بولیا تے کون محروم رہیا سجدے وچوں سر چک کے نبی دی لخت جگر کہندی مولا اتنیاں چھوٹیاں راتاں سبحان اللہ سبحان اللہ تیری بندی دا ایک سجدہ بھی کمپلیٹ نہیں ہویا حسین دا سجدہ ادو سمجھ آئے گا جدو سیدہ کائنات دا سجدہ ویکھے گا حسین دا سجدہ ادو سمجھ آئے گا جدو نبیوں دے امام دا سجدہ ویکھے گا شاہ جی نبیوں دے امام دا سجدہ کیے میں کیا تریما پارا اللہ فرماندا یا ایھا المزمل اے مزمل دی چادر والے سبحان اللہ گل بھولنا نہیں میں اتنے ایک نقطہ پیش کرنا چاہنا کہ بلا چادر والا دی بنی ہوئی سی چادر دھاگیاں دی بنی ہوئی سی جدو مصطفیٰ دے شانیاں تے آئی نا رب نو ایڈی پیاری لگی ایڈی پیاری لگی ایڈی پیاری لگی رب اس چادر نو قرآن دی زینت بنا دیتا میں کیا چادر والا دی بنی سی موڈیاں تے آئی رب قرآن دی زینت بنا دیتا حسین والا دا نہیں بنیا حسین تے خون رسول سبحان اللہ حسین دھاگے
اتنا نہیں بنیا حسین تے جگر گوشے بطولے کہ چادر مصطفیٰ دے کندھیاں تے آوے رب نو چادر پیاری لگدی جدو حسین موٹھیاں تے آیا ہوئے گا حسین کیڑا پیارا لگے گا تے جیڑا خدا دی قسم پیر دے نخ نہ تو سر دے والا تک اندروں پاروں پکا سنی ہے اس گل تے ضرور بولے گا کہ چادر حضور دے کندھیاں تے آوے رب نو چادر چنگی لگدی ہے کہ حسین کندھیاں تے آوے رب نو حسین چنگا لگدا ہے کہ فتح مکہ والے دے علی موٹھیاں تے آوے کہ مصطفیٰ کریم دے موٹھیاں تے ویکھ کے رب نو علی چنگا لگدا ہے کہ او ہجرت دی رات مدینے دا تاجدار ابو بکر دے موٹھیاں تے آوے رب نو ابو بکر کیڑا چنگا لگدا فرمایا یا ایھا المزمل اے مزمل دی چادر والے حسین دا سجدہ ادو سمجھ آئے گا جدو حسین دے نانے دے سجدے نو سمجھے گا کہ فرمایا قم اللیل الا قلیلا جدو حضور مصلی تے آئے نا قیام کیتا ساری رات کھلوتے رہندے نبیاں دے سردار ہو کے پیراں وچ ورم آ گیا پاؤں مبارک وچ سوجن مبارک آ گئی اللہ نے فرمایا سجنا ساری رات کھلوتا رہنا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا سونیا ساری رات کھلوتا رہنا ادھی رات کر لا کاش تسی اس گل تے سبحان اللہ نصفہ فرمایا رات نو پہلے فرمایا ادھی کر لے تے او جس رات نو ادھیاں کرنی نا پھر نصفہ اس ادھی نو بھی ادھیاں کر لے سبحان اللہ ابن قسم من ہو قلیلا فرمایا رات ادھی کر پھر اس نو نصف کر پھر وہ جڑی ادھی کیتی گئی نا محبوب انہوں بھی ادھیاں کر لے اگلا جملہ سنے گا تو سبحان اللہ پہ نکل جائے گی اللہ نے اگے فرمایا سونیا اوزد علیہ تیری مرضی دورانیاں گھٹا دے تیری مرضی بڑھا دے میں عرض کیتی مولا جے گل یار دی مرضی تے چھڈنی سی تے گل چھیڑی کیوں آواز قدرت آئی میں دنیا نو دسنا چاہنا آدم آئے تے میں آکھیا عبادت بھی میری تے مرضی بھی میری نوح عبادت بھی میری تے مرضی بھی میری زکریا عبادت بھی میری تے مرضی بھی میری شیش عبادت بھی میری تے مرضی بھی میری ابراہیم عبادت بھی میری تے مرضی بھی میری اسماعیل عبادت بھی میری تے مرضی بھی میری لیکن جدو گل یار دی آئی رب فوری قانون کو بدلیا تے فرمایا سجنا ہن عبادت میری ہوے گی مرضی تیری ہوے گی تکبیر اللہ اکبر رسالہ یا رسول اللہ خلافت تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد فرمایا محبوب عبادت میری ہوے گی پر مرضی تیری ہوے گی حضور دی نماز ویکھیں گا حضور دا سجدہ ویکھیں گا تے حسین دا سجدہ سمجھ آئے گا پھر حسین دے والد دا سجدہ کیسے سبحان اللہ مولا علی دا سجدہ کیسے علی دے ذکر تے تو ہمیں بولنا چاہیے سبحان اللہ اوے میں نے ذکر علی کی تو بس ہے کیا اس میں ناراض ہونے کی کیا بات ہے اوے میں نے ذکر علی کی تو بس ہے کیا میں نے ذکر علی کی تو بس ہے کیا اس میں ناراض ہونے کی کیا بات ہے اس سے راضی ہوئے ہیں رسول خدا اس سے راضی ہوئے ہیں رسول خدا اس میں ناراض ہونے کی کیا بات ہے علی دا سجدہ بیک علی دا سجدہ اے وے پنڈلی وچ تیر لگیا تے صحابی کہندے کڈ لو دوسرے صحابی آکھیا نہیں جدو علی مصلی تے آوے گا میں تقریر دا نچوڑ اینا چند جملے وچ دینا پھر تہاڈے ذوق دی گفتگو کراں گا سبحان اللہ اینج کر کے صحابی کہندے کہ یار پنڈلی وچوں تیر کڈ لو صحابی کہندا نہیں علی نہیں کڈنا کڈیا تے علی نو درد ہوئے گا جدو علی مصلی تے آوے علی دے سینے وچ دنیا دا خیال نہیں رہندا سبحان اللہ اچھا مولا علی دے دل وچ دنیا دا خیال نہیں رہندا تے پتہ لگیا جے علی دے سینے وچ دنیا دا خیال نہیں آ سکدا تے نبی دے سینے وچ کدی آ ہی نہیں سکدا سبحان اللہ تے پھر تو ہن او منظر اچھی طرح علماء نے یاد کروا دیتا ہوئے گا پتہ نہیں کتنے سال اس محفل میں گزر گئے پھر اس وقت نو یاد کرو نا
میرا نبی سجدے چے حجرہ فاطمہ جو حسین نکلے حضور دے شانے تے سوار ہو گئے حضور سجدے چو سر چکن لگے آواز قدرت آئی سجنا خیال کرنا عرض کیتی سونیا سجدے دا یا حسین دا رب نے فرمایا محبوب سجدے دا بھی خیال کر حسین دا بھی خیال کر سجدہ بھی میرا ہے حسین بھی میرا ہے ماشاءاللہ سجدہ بھی میرا ہے حسین بھی میرا ہے کہ جب مصطفیٰ دے موٹیاں دے حسین آئے نا تسبیحات دی تعداد 72 تک چلی گئی جدو 72 تک چلی گئی میں نے ایک گل دسو پھر میں تمہیں پریشان نہیں کروں گا ساری تقریر آپ کر لواں گا حضور نے سجدے دی تعداد بڑھا دیتی سجدے تو سر نہیں چکیا کدے خیال ہے حسین اللہ تعالیٰ سلامت رکھے بابا جی اور آپ فرما دیتا ہے کدے خیال ہے علی دے دل وچ دنیا دا خیال آ نہیں سکتا تے نبی دے دل وچ حسین دا خیال آیا تے حسین دے خیال وچ نبیاں دے سردار نے سجدے دی تعداد تو بڑھا دیتا پتہ لگیا حسین نو اگر کوئی دنیا آکھے تے بالکل غلط ہوئے گا حسین دنیا نہیں بلکہ چشتیاں دے بادشاہ آکھیا سی شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین بنا است حسین سر داد نہ داد دست در دست یزید حقا کے بنا ہے لا الہ است حسین وہ حسین دنیا نہیں اور پھر ادھر عصر دی نماز قضا ہوئے میں توڑے موضوعات آ رہے ہیں عصر دی نماز قضا ہوئے علی رومن کس وجہ تو کہ نماز قضا ہو گئی علی نو منن آ لیا کبھی نماز قضا ہون تے تو ہی رونے سبحان اللہ آپ خود اپنی اداؤں پہ غور کریں ہم مرض کریں گے تو شکایت ہوگی کیا اسی بھی کبھی نماز دے قضا ہون تے رونے ہیں جیڑا بندہ میں معافی مانگ کے سید ہو کے تمہیں ایک گل دسنا چاہنا جیڑا بندہ 10 محرم کی نماز نہ پڑھ سکتا بزرگوں تہاڈی دعا تے میں طالب ہاں جیڑا بندہ 10 محرم نو نماز نہ پڑھ سکے قیامت والے دن حسین نو کیویں آکھ سکدا کہ حسین میں تے تیرا نوکر ہاں کی خیال ہے روس گئے چلو میں اگے گل کر دینا ادھر عصر دی نماز علی روئے آنسو حضور دے رخسار مبارک تے جدو آئے نا حضور نے اک کھول کے فرمایا علی رویا کیوں ہے عرض کیتی سونے تسی پڑھ لئی سی میری رہ گئی سی حضور نے فرمایا کسی دنیا دار دے بوئے نہیں بیٹھا نبیوں دے سردار دے بوئے بیٹھا 10 قضا کرنی ہے یا ادا تے اگو ساٹے ورگا جائز نہیں سی اگو انا مدینہ العلم و علی بابو ہا اگو بھی علی سی عرض کیتی سونیا قضا تے تو کرنا جے ذاتی کام وچ کیتی ہوے یہ پتر کھلاندیا کیتی ہوے میں تے اللہ دے رسول دی اطاعت ایسا حضور نے ہاتھ چوک کے عرض کی مولا اللہم تعتی کا بتاتے حسین کا بتاتے رسولی کا فرد علیہ شمس مولا سورج پلٹا علماء لکھ دیں جب سورج مشرق تو مغرب پر جاندہ ہے 70,000 فرشتہ دھکا لا کے سورج نو مشرق تو مغرب پر لے کے جاندہ ہے تے جدو اینی کر کے حضور نے انگلی چکی سورج مغرب جو واقع واپس مشرق وال پلٹ دے فرشتے کہندے مولا اسی روزانہ دھک کے لے جاندے ہیں آج ایدی طاقت بڑھ کے میں گئی آواز قدرت آئی طاقت ایدی نہیں بڑھی نظر جھکا کے دیکھو تلے اشارہ کرن والا کون ہے اور میں کہنا میرے نبی دے اشارے کے 70,000 دی طاقت بڑھ گئی گھٹ گئی حضور دے اشارے دی طاقت بڑھ گئی نتیجہ تقریر دے دیر لگا میں کہنا جدے اشارے دے سامنے 70,000 فرشتے دی طاقت بڑھ جائے اشارے دی طاقت بڑھ جائے اور ایتے انگل دا کمال ہے پورے بازو دا کمال کی ہوئے گا پورے وجود دا کی ہوئے گا کہ میرا نبی 5 تنہ جو ایک تن ہے کہ رب ایک تن تو اتنی طاقت دیتی 5 تن تو کتنی دیتی ہوئے رب نے ایک تن تو اتنی طاقت دیتی اشارہ کرے 70,000 فرشتیاں دی طاقت مان پہ جائے 5 تن کتنی طاقت ہے اگر حسین چاہندا تے پانی نہیں سی منگوا سکتا آگے ہو تسی اپنی داری اگر حسین چاہندے اتنی طاقت سی صرف اینج کرنا سی فرات بلکہ تاریخ اسلام کا مطالعہ کرو جن آیا آگے کہندا ہے کہ میں تواڈے نانے دا نوکر ہاں تواڈے نانے دا کلمہ پڑھے مسلمان ہاں پانی تے میری ڈیوٹی ہے اگر اجازت دیو تے دریا نوں موڈا دیواں تے تواڈے خیمے چ نہ گزار دیں سبحان اللہ اس تقریر تے
اس گل تے قبلہ نقشبندی صاحب اپنے پورے پنڈال نو آکو اینڈ کر کے انگل منہ تے رکھن منہ گھٹ کے بہن بھیا سبحان اللہ نہیں آگنی یہ آپ پہ نہ نکلی تے میں کتابہ چھڑ دیا سبحان اللہ بیٹھے حضور دے نوکر ہون حسین دے خادم ہون تے حسین دی گل آوے تے حسین دی استقامت تے بولن نہیں لکھن والے کسی کتاب وچ نہیں لکھیا میں آکھدا ہوندا او جن آ کے کہندا اجازت دیو موڈا دیواں تے فرات تواڈے خیمے دے وچوں گزرے حسین نے فرمایا کربلا وچ پانی دا ساڈے واسطے مسئلہ کوئی نہیں اسی ہور مشن تے آئے بیٹھے ہاں تو ذرا اپنا تعارف دوبارہ کرا کہنے لگا میں تواڈے نانے دا کلمہ پڑھیا ہے میں ہاں تواڈے نانے دا نوکر اگر اجازت دیو موٹا دیواں کہ پورے دا پورا فرات تواڈے خیمے دے وچوں گزر کے جاوے حسین نے فرمایا پھر خیال کر تو میرے نانے دا نوکر ہو کے پانی میرے قدماں وچ منگا سکدا ہے میں مصطفیٰ دا پتر ہو کے نہیں منگوا سکدا سبحان اللہ سبحان اللہ جتھے کرامت دکھاڑ واسطے نہیں آیا حسین استقامت دکھاڑ واسطے آیا کیونکہ اگر ایک جن ہو کے او پانی منگوان دی قدرت رکھ دے تے حسین ابن علی تے ہووے جیڑا مصطفیٰ دا لخت جگارے جیڑا علی شیر خدا دا لخت جگارے بلکہ میں اج آگ دیوان نہ پوچھ جیسے کوئی شاہ مشرقین بنا نہ پوچھ جیسے کوئی شاہ مشرقین بنا بشر کا ناز نبوت کا نور عین بنا علی کا خون علی کا خون لعاب رسول شیر بطول ملے یہ تین عناصر تو پھر حسین بنا ملے یہ تین عناصر تو پھر حسین بنا اور کسی کے زانوے اقدس پہ کر ہو وقت غروب نبی کا سر تو شاہ مشرقین بنتا ہے امامت اور رسالت کو شیر زہرا میں اور جسے ملا کے پلا دے حسین بنتا ہے اتنی عظمتاں والا حسین اتنی شانہ والا حسین اتنی استقامت والا حسین اتنے حوصلے والا حسین اتنی بہادری والا حسین دن ہوتا سی حسین مصطفیٰ دی گود وچ رات ہوتی سی حسین سیدہ کائنات دی گود وچ دن محمد کے لیے اور دن محمد کے لیے زہرا کے لیے راتیں ہیں تیری خدمت کے لیے کتنی بڑی ذاتیں ہیں وہ آئے جبریل جھولا جھلانے کے لیے سچ تو یہ ہے کہ بڑے گھر کی بڑی باتیں ہیں اتنی عظمتاں والا حسین اتنی شانہ والا میرا پیر حسین کہ جدو حسین نو پھر خط ملیا سی اے حسین یا مدینہ چھٹ یا میری بیعت کر اپنا ہاتھ میرے ہاتھ وچ دے جدو یزید دا خط حسین ویکھیا انج کر کے اپنے ہاتھ نو حسین ویکھ کے کہندا ہے اوے پلیتا اے ہاتھ جدی بیعت منگدا ہے اے ہاتھ عام نہیں اس ہاتھ نو کدی پاک نبی چھمے ہے کدی پاک علی چھمے ہے کدی پاک سیدہ طیبہ طاہرہ عابدہ جناب سیدہ فاطمہ چھمے ہے اے ہاتھ ہوئے جنوں پاک علی شیر خدا چھمے ہے پاک حسن چھمے ہے اے ہاتھ پاکے میرا نانا پاکے میرا پورے دا پورا گھرانہ پاکے اتنا پاک ہاتھ پدید ہاتھ وچ نہیں دے سکتا وہ کہتا ہے پھر مدینہ چھڑنا پوے گا وگرنہ مدینے دی عزت نو پامان کر چھڑا گا جے جملہ دل دی تختی دل دکھڑ دے قابلے تے نوٹ کر کے جایا جے حسین نے
سر دا رشتہ جدا ہو جائے گا، جے مدینے ہو تسی جدا ہوو گے، سر الگ ہوئے گا، پھر دھڑ الگ ہوئے گا۔ حسین نے فرمایا جتنا لگدا ہی زور لال ہے، حسین دا سر تن تو جدا ہو سکدا ہے، قیامت تک حسین پنج تن تو جدا نہیں ہو سکدا۔ رشتہ کٹ جائے گا، قیامت تک نہ نماز تو رشتہ، نہ قرآن تو رشتہ، نہ پنج تن پاک تو رشتہ، نہ نبیاں دے سردار تو رشتہ۔ حسین دا قیامت تک نہیں کٹے گا۔ اے اتنیاں عظمتاں والا حسین سی، اتنیاں شاناں والا حسین سی۔ پھر جدو مکہ شریف پر رکھتے سفر بنیا، مکہ شریف چوں نکلے، میں بالکل مختصر کر کے اپنے موضوع بنانے دی کوشش کراں گا۔ پھر مکیوں نکلے، میدان کرب و بلا وچ پہنچے، علماء لکھدے نے جدو حسین کربلا پہنچے 61 ہجری سی، 29 ذی الحج سی، 29 ذی الحج دا چن ڈوبیا، 29 ذی الحج جدو غروب ہوئی ختم ہوئی، یکم محرم دا چن چڑھیا، حسین نے چن ول ویکھیا، ویکھ کے آکھیا پہلی رات محرم والی تے چن آسمانی چڑھیا، ویکھ کے چن نو چن سارا دے تے انا للہ پڑھیا، ویکھ کے چن زہرا دے انا للہ پڑھیا۔ او حسین ابن علی جڑا مدینے دی گلیاں وچوں نکلدا سی تے صحابہ دے دستے این کر کے ادب نال کھلو جاندے سن کہ ساڈے نبی دا نور عین آ رہا ہے، سبحان اللہ، محمد مصطفیٰ دے دل دا چین آ رہا ہے۔ صحابہ احترام دی انتہا کر دیندے سن، لیکن جدو کربلا وچ حسین پہنچے، اتھے ہر نظر تنقیر والی، ہر نظر بغض و عنان والی، ہر نظر حسین تے کڑی، لیکن ادھر بھی کوئی عام نہیں سی، حسین سی۔ کربلا دی تیاری مصطفیٰ دیاں زباناں چوس کے کیتی سی کہ او حسین ابن علی باری باری قربانیاں پیش کردے رہے، جتنیاں قربانیاں حسین دیتیاں کوئی مائدہ لال دے نہیں سکدا۔ اگر اے اتنے امتحان پہاڑ تے نازل کیتے جان، وہ خاک ہو جاوے یا سرما ہو جاوے، لیکن ایک علی دا شیر ہے، ہر میدان رب دی بارگاہ وچ سر انور اٹھا کے آکھ دے مولا تو لے کے راضی ہے، حسین دے کے راضی ہے، تو کٹ کے راضی ہے، حسین کٹوا کے راضی ہے۔ عارف کھڑی میاں محمد بخش قلم چکیا کہ آپ فرمانے حسین نے ہر میدان تے ہر مقام تے آکھیا کہ جلنا دکھاں وچ ساڈا دل پر راضی، اسا سکھ یونا تو وارے، دکھ قبول محمد بخشا بس راضی رہن پیارے، دکھ قبول۔ اللہ اکبر، یا رسول اللہ، حق جاریا، دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے ایسا اے ہن جنازہ پڑھے، جنازے دے گورا صاحب مرد نو روندے بندے بڑا گھٹ ویکھدے، لیکن چند لمحے پہلے تسی انہاں دے گورا صاحب روندے ویکھ کے آئے، انج گل ہے یا نہیں؟ رو رہے سن، غم منا رہے سن۔ خدا دی عزت و جلال دی قسم، جس گھر دے اندر ایک میت ہوئے نا، لوکاں دے صبر دے پیمانے لبریز ہو جاندے ہیں،
لوگ صبر بڑا مشکل کرتے ہیں، اپنے آپ تے قابو بڑا مشکل پاندے ہیں۔ حسین تیری عظمت نو کروڑا سلام کیوں نہ پیش کریے، اتنی گیدرنگ اکٹھے کر کے تینوں سلام عقیدت کیوں نہ پیش کریے، ساڈے سامنے گھر دا ایک لاشا ہوے اسی مشکل نال صبر کردے ہاں۔ حسین دے سامنے 71 لاشا سی، بیگانہ ایک بھی نہیں، سارے اپنے سن، سارے دے سارے حسین دے اپنے سن۔ تے حسین ابن علی 71 لاشیاں وچ کھلو کے آکھیا مولا ادھر میرے ال ویکھے گی جے مزہ آوے تے بولیا دے، آسمان وال رخ انور اٹھا کے علی دا شیر 71 لاشیاں وچ کھلو کے کہندا مولا تو راضی ہے، سبحان اللہ سبحان اللہ، مولا تو راضی ہے، جے تو راضی ہے تے تیرا حسین بھی راضی ہے، سبحان اللہ۔ اور پھر میدان کرب و بلا وچ حسین نے کائنات کو ایک سبق دیتا۔ شاہ جی سبق کی سی؟ حسین نے اے سبق دیتا سی کہ ان اللہ ہما الصابرین، حسین نے امتحان دے دے کے درس اے دیتا، سبق اے دیتا کہ اللہ صبر کرن والیاں دے نال ہے۔ اور حسین ابن علی نے صبر کر کے دکھایا، جویں صبر کرن دا حق سی، امتحان پنج اکٹھے پاس کر کے دکھائے، جویں پاس کرن دا حق سی۔ اج حسین دے نوکر بھی حسین نو انج یاد کر رہے نے جویں یاد کرن دا حق ہے۔ اتنے لوگ جمع ہو کے گھر چھڑ کے، کاروبار چھڑ کے، دکاناں چھڑ کے، کربلا معلا ول رخ انور کر کے تائیں آکھ دے نے کربل دے سیدانو ساڈا سلام ہووے، کلمے دے وارثانو ساڈا۔ نقشبندی صاحب نے مینوں فرمایا کہ مجمع ساڈے کول بڑا ہوندا ہے تے انہاں دی گل دی صداقت میں ویکھ رہا، لیکن مجمع جتنا بھی ہوے تا محرم نو اگر حسین دی بارگاہ وچ سلام پیش نہ کر سکے تے کم از کم یار سانو سوچنا چاہیے اگر 10 محرم نو بھی حسین ابن علی دی بارگاہ وچ سلام عقیدت نہیں پیش کر رہے تے کرنا کدوں ہے؟ حسین دی قربانیاں کائنات کتنی کسی دتیاں وَلَنَبْلُوَنَّكُمْ مِنَ الْخَوْفِ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ یہ 5 امتحان حسین دیتے اکٹھے، یکے بعد دیگرے حسین امتحان دیتے۔ اج ساڈے تے ایک امتحان آ جاوے اسی کالے پہ جاندے ہاں، لیکن اللہ فرماندا ہے لا یکلف اللہ نفسا الا وسعها، میں اس تو زیادہ کسی تے بھار نہیں پاندا جیڑا او چاہ نہ سکے۔ پتہ لگیا حسین ابن علی ہتھاں تے علی اصغر دا لاشا چاہ سکدا سی، اونوں محمد دی جوڑی قربان ہوندی ویکھ سکدا سی۔ حسین ہووے جیڑا عباس علمبردار دے بازو تے چک سکدا سی، لاش مبارک چک سکدا سی۔ او تائیں تے حسین دے حوصلے نو ویکھ کے اتنا جمع غفیر اکٹھا ہو کے اسی آکھنا چاہنے ہاں کربل دے سیدانو ساڈا، یا اللہ جڑا ہاتھ حسین دے نا تے اٹھے کدی کسی دا محتاج نہ کرنا، کربل دے سیدانو ساڈا۔ اے زندگیاں ہوور تہاڈی ماں دی لوریاں نو سلام، کربل دے سیدانو ساڈا۔ اے اچھی آواز نال آکھو جتنی حسین استقامت دا مظاہرہ کر کے کربلا وچ گئے، اتنی محبت اور پیار نال آکھو کربل دے سیدانو ساڈا۔ ہاتھ ہتھے رکھ کے کربل دے سیدانو، یا اللہ جڑا ہاتھ بھی چکے حسین دا ذکر بھی کرے۔ اج راتی سویں حسین ابن علی خواب وچ آ کے زیارت دا شرف ادا کر کے آخر میں نے تیری ادا پسند آئی ہے، تو 10 محرم نو سینے دا دل لا کے آکھے کربل دے سیدانو ساڈا، کلمے دے وارثانو ساڈا، کلمے دے وارثانو ساڈا۔
حسین دے نوکر کیویں عقیدت دا اظہار کردے ہیں۔ شاعر کہندا ہے کہ غازی نو ویکھیا تے کہ غازی نو ویکھیا تے نگر فرات بولی، غازی نو ویکھیا تے نگر فرات بولی، تین دن دے پیاسیاں نو، تین دن دے پیاسیاں نو ساڈا سلام ہووے، کلمے دے وارثاں نو ساڈا۔ اور ہویاں نے جیڑیاں وی، ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اُتے انہاں تلاوتاں نو ساڈا، انہاں تلاوتاں نو ساڈا سلام ہووے، ماشاءاللہ تے سیداں نو ساڈا سلام ہووے، کلمے دے وارثاں نو ساڈا سلام۔ اے حسین عام نہیں، اے حسین ہووے جدے بارے مدینے دے تاجدار نے فرمایا سی حسین منی وانا من الحسین، حسین میرے وچوں ہے، میں حسین وچوں ہاں۔ اے حسین ہووے جدا ذکر کرن واسطے اتنے لوگ تشریف فرماؤ، خدا دی قسم ہے اے میرا پیر حسین ہووے جدے بارے آقا کریم نے فرمایا سی الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ اے ہے جملے کہ تسی سبحان اللہ ڈاک کے نہیں دکھاؤ گے، یعنی میں تہاڈے اندر دی محبت دی ترجمانی اس حدیث نال کرنا چاہنا۔ حسین وہ نے جنہاں دے بارے حضور نے ہاتھ چوک کے آکھیا اللہم انی احبہما، سبحان اللہ قبلہ حسن اور حسین بیٹھے سامنے، حضور این کر کے کہنے اللہم انی احبہما، مولا مینوں انہاں دوواں نال پیار ہے، سبحان اللہ فاحبہما، مولا تو بھی انہاں نال پیار کر، واحب من یحبہما، مولا جیڑا جیڑا انہاں نال پیار کرے تو اودے نال بھی پیار کر۔ یعنی حسن تے حسین نال محبت مصطفیٰ نو، حسن تے حسین نال محبت مصطفیٰ نو، حسن تے حسین نال محبت مصطفیٰ نو، تے جیڑا جیڑا حسین نال محبت کرے گا، حسن نال محبت کرے گا، محمد خدا اودے نال محبت کرے گا۔ تے اے حسین دی محبت دا منہ بول دا ثبوت ہے۔ خدا دی قسم اتنے لوگ تشریف فرما ہو صرف کس وجہ تو کہ نوکراں وچ نہ آ جائے۔ یوسف علیہ السلام دی بولی لگی سی نا تے مائی اٹیاں چائی پھردی سی، کسی پوچھا اتنے تے بڑے بڑے تاجر تے ہیرے تے جواہرات تے بڑے بڑے بادشاہ خریدن واسطے آن، اٹیاں نال بھی کدی یوسف ملیا، انہیں آکھیا پتہ مینوں بھی ہے یوسف ملنا نہیں، قیامت والے دن یوسف دے خریداراں وچ نہ تے آ جائے گا۔ چلو کربلا وچ اسی حسین دا ساتھ نہیں دے سکے، اج ہتھے بیٹھ کے حسین دی محبت چند آنسو بہا کے حسین دا ذکر اس وجہ تو کر رہے ہیں، کل قیامت والے دن حسین دے غلاماں وچ ساڈا نام تے آ جائے گا، حسین دے غلاماں وچ ساڈا نام تے آ جائے گا۔ اور پھر توجہ میرا رکھیا جائے، اور پھر اے او حسین ابن علی ہے، پترا آلے بیٹھے ہو، توجہ میرے حل کرو، ہر بندہ توجہ میرے حل کریا دے۔ اے حسین ابن علی اوے اللہ تعالیٰ نا جنہ دیا اولادہ نہیں انہاں نوں نرینہ اولاد تو نوازے۔ چھوٹا بچہ ہوئے نا بندہ پیار کر کر رجدہ نہیں۔ حسین تیرے حوصلے نو سلام این کر کے علی اصغر نو چکیا، میرے کو جملے نہیں کہ میں بیان کروں، این کر کے حسین نے علی اصغر نو چکیا نا۔ جب بعض لوگوں نے سوشل میڈیا کا دور ہے آکھیا جی حسین نے علی اصغر کو ہاتھوں پہ اٹھایا شمر کے پاس لے کر گئے اور حسین نے فرمایا آپ کی جنگ ہمارے ساتھ ہے، اس بچے کے ساتھ نہیں، اس کو تو پانی دے دو۔ میں کہ خدا دی قسم میری عقل اس گل نو تسلیم نہیں کر دی، میدان کرب و بلا وچ جس حسین خدا کو پانی نہیں منگیا وہ یزیدیاں کو کیویں مانگ سکدا؟ سبحان اللہ۔ تسی دیکھو نا قبلہ گل وجہ دے تے پھر بولیا جی موسیٰ دی قوم منگے پانی، اللہ فرماوے پتھر تے ڈنڈا مار، 1 2 3 نہیں 12 چشمے۔ سبحان اللہ۔ حضور دی امت منگے فرماون پیالہ لے کے آؤ، اینج کر کے ہاتھ رکھن چشمے جاری۔ حضرت عیسیٰ دی ماں مریم پانی منگے تے اللہ فرماوے کہ اتھو تیرے حجرے دے وچوں پانی دا چشمہ جاری کر دیتا۔ او منگن کے مولا کھان واسطے اشیاء خرد و نوش چاہیے، اللہ فرماندا بہت سی الیک بجز النخلۃ تساقط علیک رطبا جنیا، فرمایا
ہلانا تیرا کام ہے، سبز کر کے ڈوکے پکا کے تیری گود بھیجنے اے خدا دا کام ہے۔ سبحان اللہ مولا جنہیں منگیا اسماعیل نے منگیا تو انہوں دے دیتا، حسین تو پانی کیوں نہیں منگیا، کیوں نہیں دیتا؟ آواز قدرت آئی، جنہیں جنہیں ساتھوں منگے اساں دے چھڑیا، حسین تے ساڈے کو منگے ہی نہیں سی، کیونکہ حسین گئے سن استقامت بکھان واسطے۔ قبلہ ایک قاعدہ اور کلی ہے، یاد کر لو جتنے احباب تشریف فرماؤ صاحب علم و دانش، لوگوں نے آکے جی وہ خواجہ معین الدین چشتی اجمیری وہ نسل رسول ہو کر انہوں نے پانی پورا انا ساغر کو حکم دیا اور پورے دا پورا پانی منگا دیا، وہ نسل رسول ہو کے منگا گئے، حسین اصل رسول ہو کے کیوں نہیں منگا سکے؟ میں کہ دونوں دے مشنش فرق سی، معین الدین چشتی اجمیری گئے سن دین نو پھیلان، حسین ابن علی گئے سن دین نو بچان۔ ایک کہتا تھے کلی ہے جدو دین پھیلانا ہوئے ادو کرامت بھی کھانی پیندی، جدو دین بچانا ہوئے ادو استقامت بھی کھانی پیندی۔ حسین ابن علی گئے سن کرامت بھی کھان نہیں استقامت بھی کھان واسطے، اور اینڈ کر کے حضرت علی اصغر نو چکیا، علی اصغر ہتھاں تے نہیں نہ جدو تے ہتھاں تے چکیا، حرملہ بے ایمان نے تیر کھچیا، حضرت علی اصغر دے حلق وچ پے واسطے، بیٹیاں والے بیٹھے ہو، اولاداں والے بیٹھے ہو، خدا دی عزت و جلال دی قسم آج کسی دے پتر نو کسی دی بیٹی نو کنڈا بھی لگے نا کہ ماپے برداشت نہیں کردے۔ حسین تیری عظمت نو کروڑا سلام، تیر حلق میں 6 مہینے دے اصغر دے حلق میں تیر پیوست ہو گیا، آسمان وال منہ کر کے کہندا سونیا دتا بھی تو ہے لیا بھی تو ہے۔ سبحان اللہ انا للہ و انا الیہ راجعون، مولا میں تیری ہر ادا تیری ہر رضا تے حسین ابن علی راضی ہے۔ اور پھر جدو حضرت علی اصغر آپ شہید ہوئے نا کہ حسین ابن علی نے فرمایا کہ علی اصغر کا جنازہ پڑھ کے انہوں دفن کرو، حضرت سیدہ سکینہ 7 سال دی بچی کہندی ابا جان علی اکبر دا لاشا انجی پیا ہے، اونوں محمد دا لاشا پیا ہے، حضرت چاچا عباس دا لاشا انجی پیا، علی اصغر دا لاشا ادھا جنازہ پڑھ کے تے انہوں دفن کیوں کرنا ہے؟ اس وقت امام حسین بولے، آپ نے فرمایا بیٹی جدو تیرے باپ کا سایہ تیرے سر تو اٹھ جائے گا، 10 محرم الحرام دی اثر جدو حسین ابن علی دا سر تن تو جدا ہو جاوے گا، اے یزیدی ساڑے جسمہ دے گھوڑے دوڑ۔ کتنے کمینے نے جنہ مصطفیٰ دے لخت جگر دا حیا نہیں کیتا، فرمایا اے بے ایمان ساڑے جسمہ دے اندے گھوڑے دوڑانے ہیں، ہر کوئی گھوڑیاں دا برداشت وزن کر سکتا ہے، میرا علی اصغر نہیں کر سکتا۔ اور پھر جب حسین ابن علی جنازہ پڑھان لگے نا، حضرت سیدہ سکینہ کہندی ہے بڑی میں نے حکم دے میں بھائی دی میت کو چوک کے رکھ دیا، تسی جنازہ پڑھا دے۔ جدو جنازہ پڑھایا گیا نا کہ قبر تیار ہوئی حضرت علی اصغر دی تے حضرت سیدہ سکینہ رو پئیاں، اوے لوگوں بہناں نو اپنے ویراں تے بڑے مان ہوندے تے ویراں دیاں مان بہناں ہوندیاں، حضرت سیدہ سکینہ رو کے آکھدیاں نے ویراں مینوں معاف کر دے، اے شہر مدینہ نہیں اے تے میدان کرب و بلاوے، جے اج ہوندا اے شہر مدینہ میں تیری سونی قبر بنا دی، لوگ تے سٹ دن روڑ تے مٹیاں میں باغ چبے پھر تسی انہاں گلاں نو جاندے ہو، شہادت در شہادت حسین ابن علی دی اکھاں دے سامنے ہر کوئی جام شہادت نوش کر رہا۔ جدو 10 محرم الحرام دی فجر ہوئی سی، میرا پیر حسین اپنے شہزادے علی اکبر دے کول آئے، حضرت علی اکبر اینڈ کر کے بازو دا تکیہ بنا کے خیمے دے اندر تشریف فرما سن۔ جدو باپ حسین نو ویکھیا علی اکبر کھڑے ہو گئے، ہاتھ بن لے، اوے لوگوں حسین نال محبت کرن والے حسین دی اولاد جنہیں باپ نال محبت کیتی ہے، اگر پکے حسینی ہو تے پھر علی اکبر دی طرح اپنے والدین نال پیار کیتا کر، محبت کیتی کر، باپ آوے انہاں دی تقریب وچ کھڑا ہو گیا کر، انہاں دی عزت بجا لایا کر۔ حضرت
جاندیاں جاندیاں اذان سنا چھڑ. حضرت علی اکبر اج کر کے کہنے ابا جی حکم دی تعمیل ہوئے گی، لیکن حسین نے فرمایا علی اکبر با جماعت اسا سارے نے یہ آخری نماز ادا کرنی ہے، پھر کوئی ہوئے گا کوئی نہیں ہوئے گا، کسی نماز دے وقت کوئی موجود ہوئے گا کوئی نہیں ہوئے گا. لیکن علی اکبر اذان انج دی پڑھنا کہ ملک شام دے اندر بلال نو بھی آکھنا پوے نبی دیا پترا اذاناں تے میں بھی بڑیاں بڑیاں دتیاں لیکن تو تے اج اذان دین دا حق ہی ادا کرے. او 3 دن دا پیاسا علی اکبر تے حسین فرماندے نے چل پترا اذان سنا ہوئے سر کی ویلے چڑیاں چگن اے آواز حسین دے باری علی اکبر پترا اذان سنا چاہا اج جگ تو ٹرتے واری تے جدو علی اکبر دے درد نال اذان پڑھی شاعر نو آکھنا پیا ذرا ٹھہر جا مؤذن میرا دل رز رہا ہے، ذرا ٹھہر جا مؤذن میرا دل رز رہا ہے، کہیں کعبہ گر نہ جائے تیری مست پر اذان سے، کہیں کعبہ گر نہ جائے تیری مست پر اذان سے. اس درد نال حسین ابن علی نے نماز ادا کی تھی. اور بعض مورخین نے اتوں تک لکھیا کہ جدو حسین میدان کرب و بلا وچ آئے سن اور بن یزید الریائی 1000 دا لشکر لے کے آیا سی. بعض کتاباں دے اندر قبلہ حوالہ ملدے کہ 7 محرم تک انہیں حسین دا راہ روک کے رکھیا. 7 محرم نو حسین دے قدماں نال وابستہ. بعض نے تو تک لکھیا 7 محرم نو نہیں 10 محرم نو حسین دے کول آ کے نا اینج کر کے حر بن یزید الریاحی رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے کہندے حسین میں بھول گیا، حسین میں بھول گیا تے میں صرف نمازاں تے بھول گیا، حسین میں صرف دنیا دی جائیداد اور مال تے بھول گیا. کیا میں آج معافی مل سکتی؟ چاہے 7 محرم نوٹ کرو چاہے 10 کرو. اینج کر کے اور کہندا مینوں معافی مل سکتی. حسین نے فرمایا آنا تیرا کم سی تے اسی تے معافی دین واسطے پہلے ہی بیٹھے. جتنے آئے بیٹھے ہو آنا تہاڈا کم سی، جتنے بے نمازی بیٹھے ہو، جتنے شرابی بچ بیٹھے ہیں، جتنے زانی بچ بیٹھے ہیں، اللہ کرے ایسا ایک بھی نہ ہوگے، لیکن اگر کوئی غلطی کر بیٹھے ہو تو حسین دے در تے آنا تہاڈا کام ہے، معافی منگنا تہاڈا کام ہے. آج معافی مانگ لو. سیدی اعلیٰ حضرت کہتے ہیں آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. آج حسین دے ذکر دی محفل وچ بیٹھ کے حسین ابن علی تو معافی مانگ مولا اگر پہلے بے نمازی سن تے آج تو بعد نماز قضا نہیں ہوے گی ادا ہوے. مولا اگر شراب ورگی لعنت دے اگے میں نیڑے جاندا سی، زنا ورگی لعنت میری زندگی دا حصہ سی، مولا آج معاف کر دے حسین ابن علی دے ذکر دے صدقے. آج تو بعد مولا انہاں خواص تو میں دور رہ کے زندگی این گزاراں گا جدو روح کف سے انسری تو برباد ہوئے گی، ارشد خدا راضی ہوئے گا، فرشد مصطفیٰ راضی ہوئے گا. آج اپنے دل میں اس گل دا عہد کر. اور پھر بس میں آخری گل کر کے اپنے گفتگو میں بھی وائنڈ اپ کرن لگا. وہ وقت پھر آیا شاہ صاحب تیار ہے قرآن صاحب علم لگا نہیں. سبحان اللہ سبحان اللہ اچھی سبحان اللہ سبحان اللہ اس تو بھی اچھی سبحان اللہ. سنیا جیڑا میں آکھیا کدی نہیں بندے نوں تنگ نہیں کردا، لیکن اج میں تہاڈے نال محبت ہوئی بیٹھی. سبحان اللہ مولا جیڑا اچھی سبحان اللہ کہ راتی سمے اے بند ہوے اے دل والی اکھ کھل جاوے تے حضور آ جائے. سبحان اللہ سنیا جیڑا اس تو بھی محبت دا اظہار کرے حضور کلے نہ آون، سجے مصطفیٰ دے دوترے ہون، کھبے مصطفیٰ دے یار ہون تے زیارت ہو. تعالیٰ سلامت رکھے. میں گل کر رہا سا پھر وہ وقت آیا کہ حسین ابن علی میدان کرب و بلا دے اندر شہادت در شہادت شہادت در شہادت اچانک ویکھیا نا تے شہزادہ قاسم تشریف لے کے سبحان اللہ حسن دا لخت جگر حسن دا شہزادہ ایسے کر کے آ کے کہندے حسین اگر تسی اجازت دیو تے ہن میں جانا چاہتا.
سبحان اللہ میدان کرب و بلا پر رکھتے سفر میں بننا چاہنا. اس وقت میدان کرب و بلا دے اندر جنگ دے اندر جدو حضرت شہزادہ قاسم نے جان واسطے آکھیا نا, حسین روئے تے رو کے فرمایا تو میرے ویر دی آخری نشانی ہے, جے تو بھی چلا گیا جدو میں اپنے بھائی حسن دی یاد آندی میں تیری زیارت کر لینا. اس وقت حضرت امام قاسم کہن لگے, شہزادہ قاسم کہن دے نا حسین قیامت دا دن ہوئے گا, علی اصغر اپنے حلق دا تیر بکھا کے نانا جان نو راضی کر لوے گا, اونو محمد لٹیا بچپن بکھا لون گے, عباس علمبردار کٹے بازو بکھا لون گے, علی اکبر اپنی شہادت بیان کر کے نبیاں دے سردار دی رضا حاصل کر لوے گا. کہ میرے کو لو پوچھیا کہ چاچے دے اوکھا وقت آیا سی کیا کوئی حصہ پایا سی, حسین فرما دے ساریاں نو اجازت دے سکتا, تو میرے ویر دی آخری نشانی ہے, تینو اجازت نہیں دے ماگا. جدو اے گل کیتی حضرت قاسم کہندے نے مینوں ابا جان دی ایک وصیت یاد آ رہی, جاندیاں جاندیاں دنیا تو پردہ کرن تو پہلے ابا حسن نے مینوں ایک تویز دتا سی جیڑا میں اپنے موٹھے نال بن کے رکھیا, تے ابا جان نے فرمایا سی اے قاسم جدو تہاڈے تے دین متین تے مشکل وقت آوے تویز کھول کے پڑھ لینا, اُتے جو لکھیا ہوئے گا اس نے عمل بھی کر لینا. قاسم کہتے ہیں چچا حسین میرے خیال اس تو مشکل وقت آنا ہی کوئی نہیں, اگر اجازت ہوئے تعبیر کھول کے پڑھیے. میرے پیر حسین نے فرمایا چل شہزادیاں کھول کے پڑھ. جدو تعبیر کھولیا گیا اُتے لکھیا سی اے حسین میں تیرا بڑا بھائی حسن تینوں وصیت کردا, اج دین مدین تے مشکل وقت ہے, قاسم دی صورت وچ میرا حصہ بھی پا, قاسم دی صورت وچ میرا حصہ بھی پا لے. جدو انج کر کے ویکھیا آکھیا ہن بھائی دے آرڈر آ گئے, ہن انکار کرن دی جرت کوئی نہیں, چل میدان جنگ وال چل. جدو شہزادہ قاسم نکلے نے حسین نے انج کر کے ہاتھ چکے, مولا میرے قاسم نو تو شہادت دے دینی ہے لیکن ادو تک شہادت نہ دینا جدو انہاں یزیدیاں دا غرور خاک وچ نہ مل جاوے. ابو ابن اسعد کہندا ہے اوے ارزق پہلوان ہن تک تنخواہ لیندا رہیا, نکل اس شہزادے دے مقابلے وچ کیونکہ اگے آن والا کوئی عام نہیں. علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر بچہ جسے دیکھو وہی شیر خدا نظر آتا ہے. تک پہلوان نو ابن سعد کہن لگا چل مقابلے وچ جا. وہ کہن لگا اے شہزادہ میرے سٹیٹس کے خلاف ہے کہ میں ادھے نال جا کے جنگ کرا, کیونکہ میں 1000 دی طاقت رکھن والا 1000 دے نال کلا کشتی لڑن والا وا. اے آن والا کل دا بچہ ہے, انہیں جدو صاف صاف دے انہیں پتر گل سنی, وہ کہتا ابا تینوں جان دی لوڑ کوئی نہیں میں جاواں گا. ایک پتر نکلیا حضرات شہزادہ قاسم نے واصل جہنم کیتا, دوسرا نکلیا واصل جہنم کیتا. بعد مورخین نے انہیں 2 پتر لکھے, بعد مورخین نے انہیں 4 پتر لکھے. اگر 2 سن سے 2 آئے, اگر 4 سن سے 4 آئے. شہزادہ قاسم نے جمانو واصل جہنم کر کے علی دا شیر سینہ چوڑا کر کے کھلوتے. ارزق پہلوان ویکھیا, ویکھ کے ابن سعد نو کہندا ہے خبردار ہن کسی نو نہ بھیجنا, ادے مقابلے وچ میں جاواں گا. او کہن لگا میں تے پہلے ہی آکھیا سی ٹر جا, تیرے 4 بیٹے بچ جاندے. او کہن لگا ہن مینوں اجازت دے. چوں ہی ارزق نکلیا حسین نے ہاتھ چک کے آکھیا مولا تو میرے قاسم نو شہادت دے تیری دینی ہے, لیکن حسین تیری بارگاہ بھی سوال کر دے کہ آن والا بڑا متکبر ہے,
بھی کیا گھر ہے جس گھر کا ہر بچہ جسے دیکھو وہی شیر خدا نظر آتا ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت یزیدیت. جسم دے دو ٹکڑے کر کے انہوں بس نے جہنم کر دیتا. پھر جدو قدرت نو منظور سی، میرے کو الفاظ نہیں میں بیان کروں بلکہ چلو میں انج کہہ دینا، جدو شہزادہ قاسم دا آخری وقت آیا نا تے حسین نو خیمے وال بیٹھ کے آواز دی، حسین نو آواز دیتی. میرا ذاتی تخیل غلط ہوئے سمجھایا جاوے صحیح ہوئے سبحان اللہ ارشاد فرمایا جائے. شہزادہ قاسم نے امام حسین ول بیٹھ کے آکھیا کہ جان نہ جان میرے محبوبہ میں لگیاں توڑے نبھیسا رول مرسا بچ قدم دے تیرے پچھا قدم نمول غدیسا شہر تیرے دے میں ٹکڑے منگسا تیرے میں تیرے قدم چھپیسا آزم جان امانت تیری جدو مگسے پیش کرے سا. ماشاءاللہ. جان امانت تیری جدو منگ سے پیش کرے سا. یہ یاد رکھ ایک ایک کر کے مصطفیٰ دا خان وادہ میدان کربو بلا میں جاندے رہے. میرے تو بعد قبلہ شاہ صاحب انشاءاللہ تو تفصیل نہ اس گل دی طرح رہنمائی کران گے. پھر وہ وقت آیا کہ جدو واری حسین دی آئی، جدو میرے پیر حسین دی واری آئی میرے کو الفاظ نہیں کہ میں بیان کر سکا. بس اتنا آکھنا چاہنا ہے جدو انہاں حلم مبارک طلب کیتا نا حسین جان لگے تے اکھا چانس ہوا گئے. حسین روئے علی دی لخت جگر حضرت سیدہ زینب بکی آئی تے آ کے فرمایا ویر حسین روندا کیوں ہے؟ فرمایا میں وہ وقت یاد آ رہا ہے جدو میرا نانا معراج تے گیا سی نا جبریل محرم پکڑ کے کھلوتا سی. جدو میرا باپ خیبر تے گیا سی مصطفیٰ کریم نے ذوالفقار حیدری انہاں دے ہاتھ وچ پکڑا کے تھپکی دے کے ٹوریا سی. پیر عباس ٹوریا میں ٹوریا سی. اونا محمد دی جوڑی گئی انہاں نو میں ٹوریا سی. جتنے جان والے سن انہاں نو میں ٹوریا. زینب میری واری آئی اج مینوں تے ٹورن والا ہی کوئی نہیں. جدھر ویکھدا اپنے عزیزاں دی لاشاں نظر آندیاں مینوں تے ٹورن والا کوئی نہیں. جدو ایک گل سنی نا تے زینب کہندی میرے واسطے کی حکم ہے؟ حسین نے فرمایا اج میرے سارے رشتے تو نبھاوے. آج ویر عباس بن کے رکاب تلے تلی تو رکھ، بھائی حسن بن کے لگامہ میرے ہاتھ بھی تو پکڑا، باپ علی بن کے ذوالفقار حیدری میرے ہاتھ بھی تو دے، ماں فاطمہ بن کے میرے متھے تے پیار دے، نانا مصطفیٰ بن کے پیار دے کے میں تھپکی دے کے ٹور. جدو ایک گل کیتی نا زینب نے آکھیا ویرا چند لمحے رک جایا دے. اندر گئیاں خیمے، خیمے دے اندر نا ایک سونی جی دستار لیا کے نا حسین دے سر تے رکھی. سبحان اللہ. دستار جدو حسین دے سرے انور تے آئی تے حسین پوچھیا توجہ کریا جے تقریر تے نچوڑے. حسین پوچھیا کہ بہن زینب ایک کیسی دستار ہے؟ سیدہ زینب رویاں تے رو کے فرمایا حسین ایک او دستار ہے جیڑی معراج دی رات تیرا نانا سر تے بن کے رب نال ملاقات کرن گیا. سبحان اللہ. تے شہزادہ غوث و برا حضرات پیر نصیر و تیر نصیر اتھے قلم چکیا تے پیر نصیر فرمانے کے سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار بن سفر کے جو ہوا دل دلے حیدر پہ سوار شور اٹھا کے گلے باغے بطولا آتا ہے وہ مرحبا دینے شہادت کا رسول آتا ہے. مرحبا دینے شہادت کا رسول آتا ہے.
پہنچے پوری تقریر دا خلاصہ پیش کر کے تقریر نو چند جملیاں وچ بند کرنا چاہنا توجہ میرے ال کریا جے تقریر پوری بول سکتی لیکن جڑا میں رزلٹ اور نچوڑ دینا چاہنا بندہ مر سکتا ہے ایک گل نہیں بول سکتا میں بڑے وثوق نال گل کرنا چاہنا جدو حسین ابن علی میدان کربلا وچ گئے نا جدو علی دے 3 دن دے بھوکے تے پیاسے شیر نے تلوار این کر کے لہرائی نا فضا دے اندر جدھر جدھر حسین دا گھوڑا جاندا ہے نا یزیدی یا کٹدے نظر آ رہے ہیں یا حسین دے سامنے نستے نظر آ رہے ہیں پھر وہ وقت آیا بابا جی وہ وقت آیا کہ یزیدیاں ویکھیا تے ویکھ کے آکھیا اگر اے حسین دی تلوار اس انداز نال چلتی رہی نا تے خدا دی قسم چند لمحہ تو بعد کربلا دے اندر تانوں یزیدی ویکھن واسطے بھی نظر نہیں آئے گا لہذا جویں ہو سکدا نا کہ حسین دی ساڈے خلاف چلن والی تلوار نو بند کرنا چاہیے ایک یزیدی کہندا ماں پتر جائے ہی نہیں جڑا حسین دی تلوار بند کر دے انہاں کیوں کس طرح آپ نے فرمایا اور یزیدی کہنے لگا کہ اے حسین ابن علی اے مصطفیٰ دا لخت جگر ہے اگر ایدی تلوار چلانی بند کرنی ہے نا تو جلدی کرو اذان پڑھو آج دے دن دا پیغام جدو اذان پڑھی گئی نا تے اذان دے کلمات آئے چلن والی تلوار ادھر بھی یزیدی اگے پیچھے سجے کھبے یزیدی سن حسین نے تلوار نو نیام اندر پایا چلان والی تلوار بند فرما دیتی میں دسنا اے چاہنا حسین نو منن والیاں ہر پاسے یزیدیاں دی فوج نظر آ رہی سی تیراں دی بارش نظر آ رہی سی اذان دے کلمات سن کے حسین نے کفراں دے خلاف یزیدیاں دے خلاف چلن والی تلوار بند کر دیتی حسین نو منن والیا اذان سن کے اندر میں دکان بھی بند نہیں کر سکتی یقین کرو اگر میں پتہ ہوتا کہ اس گل تے تساں اس طرح دا خاموش رسپانس دینا میں تواڈے سامنے گل کرنی نہیں میں بڑی بڑی اور بڑی اونچی اور حسین دی شہادت دا مقصد چند جملے بھی تواڈے گوش گزار کیتا ہے کہ اسی حسین نو منن والے ہیں حسین اذان دے کلمات سن کے حسین انہاں یزیدیاں دے خلاف چلن والی تلوار بند کر دیتی حسین نو منن والے آ تو دکان بھی بند نہیں کر سکدا دکان تے دور دی گل کال تے تیری یار نال گل ہوندی پئی ہوے تو آپس دی کال بند نہیں کر سکدا چار بندیاں وچ بیٹھا ہوے تے آپس دی چہ مگوئی یا گفتگو بند نہیں کر سکدا جے قیامت والے نے حسین ابن علی پوچھ لیا کہ تیری زبان ہو رکھدی سی عمل ہو رکھدا سی دس تیری مننا تیرے ظاہر دی مننا یا تیرے باطن دی مننا تاں تے قلندر لاہوری علامہ محمد اقبال تیرا اور میرا سینہ جھجوڑ کے سینے تے بار بار دستک دے کے قلندر لاہوری کہہ رہے ہیں کہ زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں اور قلندر لاہوری علامہ محمد اقبال فرما دیں کہ عمل سے زندگی بنتی ہے یہ جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نندوری ہے نہ ناری جدو تک اسی آختے رویے توان نقشبندی صاحب آختے روان کہ فلاں خطیب آ رہے ہیں وہ بڑے اچھے خطیب نے تسی ادو منو گے جدو ادے فن دا مظاہرہ ویکھو ہندی گل ہے نا اسی آختے رویے کہ اسی حسین دے نوکر ہاں حسین ادو منے گا جدو ساڈا نوکری والا عمل ویکھے گا حسین ادو منے گا جدو ساڈا نوکری والا عمل ویکھے گا حسین ابن علی نے چلان والی تلوار نیامی داخل فرمائی تے داخل فرما کے نا تے میرے پیر حسین نے عرض کیتی مولا میں اودا پتر ہاں جدی ایک رہ جاوے تے نبی سورج پٹھا لے سبحان اللہ شاہ صاحب آ گئے ماشاءاللہ حسین ساڈی اس محبت کو دیکھ شاہ جی کیویں میں کہ اللہ تعالیٰ فرماندا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے میرے راہ تے شہید ہو جاون نا انہاں نو مردہ آکھنا نہیں آکھنا ہوندا زبان دے نال بل احیا بلکہ او زندہ ولکن لا تشعرون تانوں شعور نہیں کہ تسی انہاں دی زندگی سمجھ سکو دوسرے مقام تے فرمایا ولا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات کہ جڑے میرے راہ تے لڑنے ہوئے قتل ہو جاون شہید ہو جاون نا مردہ آکھنا تے درکنار سوچنا بھی نہیں سبحان اللہ اگے
20واں پارا پڑھ کے تیری سبحان اللہ نہ نکلی تو میں خطابت چھڑ دیاں گا 20ویں پارے میں اللہ نے فرمایا انک لا تسمیع الموتى محبوب اے جڑے کافر نے نا سارے اے مردہ نے اے کافر نے نا جڑے اے سارے مردہ نے مولا انہاں دے جسم میں جان موجود سارے حضرات تشریف رکھو ماشاءاللہ یک نہ سو تو سو آل نبی اولاد علی انہاں نوں ویکھنے ثواب ہے دوے سادات دے گھراں نال کر دین قبلہ شاہ صاحب شاہ صاحب تشریف لے آئے ایک کری انہاں نوں سبحان اللہ سناؤ شاہ صاحب ہن میرا سینہ ہور چوڑا ہو کنڈ تے سیداں دا ہاتھ ہوے تے سید ونج بھی چوڑے ہو جاندے لیکن اے مسئلہ میں بھی جاندا تسی بھی جاندے ہو جدو پانی آ جاوے نا تے تیمم مک جاتا ہے شاہ صاحب ساڈے سرتاج نے آپ تشریف لے آئے بس اپنی جڑی گل کر رہا سی نا اسے نو کمپلیٹ کر کے اپنی گفتگو نو وائنڈ اپ کرنا انتہائی توجہ میرے نال کریا جے میں پتہ کی آکھ رہا سی ایک مقام تے فرمایا جڑے میرے راہ تے قتل ہون انہاں نوں مردہ آکھنا نہیں دوسرے مقام تے فرمایا آکھنا تے درکنار سوچنا ہی نہیں 20ویں پارے وچ فرمایا انک لا تسمیع الموتى محبوب اے جڑے کافر نے اے مردہ نہیں مولا جسم وچ جان ہے منہ وچ زبان ہے ہٹے کٹے بولدے چلدے اٹھدے بیٹھدے کھاندے پیندے تو فرما دیتا ہے مردہ مولا ایک سائڈ تے کھاندے پیندے جیندے جاگدے تو فرماندا ہے مردہ دوسری سائڈ تے دھڑ کر بلا دی سرزمین وچ سبحان اللہ سر نیزے دی نوک تے کدی شام دے بازاراں وچ کدی کوفے دے بازاراں وچ تے مولا تو فرماندا مردہ سوچنا ہی نہیں کیوں رب نے فرمایا دنیا نو دسنا چاہنا ایدے دھڑ الگ سر الگ فرمایا مردہ آکھنا بھی نہیں تے سوچنا بھی نہیں ایدے دھڑ بھی سلامت سر بھی سلامت تے مولا انہاں نو مردہ آکھ رہے ہیں موت تے حیات دی سمجھ نہیں آئی فرمایا سمجھ موت مصطفیٰ نال غداری دا نام ہے حیات محمد مصطفیٰ نال وفاداری دا فرمایا من عمل صالحا جس کام چنگی کیتی ہن میں ذکر او انسان مرد ہوے یا عورت وہ مومن مومن ہوے فلا نقی جنہ الحیات طیبہ اللہ فرماتا مر بھی جاوے دنیا چھوڑ بھی جاوے وہ مر کے بھی نہیں مر سکتا میں رب انہوں پاکیزہ زندگی عطا فرما دینا تے حسین تو بڑا چنگا کام دنیا وچ کون کرے گا سبحان اللہ آخری وقت جتنے میں گفتگو چھوڑی سی آخری گل حسین ابن علی تلوار چلانی جدوں بند کیتی نا عرض کیتی سونیا میں اوندا پتراں جدی ایک رہ جاوے تے نبی سورج پلٹا دے سبحان اللہ تے مولا نماز تے میں پڑھنی اچھا دل وچ خیال گیا میں گل کر رہا سا کہ اس وقت حسین ابن علی نے عرض کی مولا میں سواری دی زیندگی نہ بیٹھ کے پڑھ لاں پھر دل وچ خیال گیا کہ سواری ہے نانا جان دی شریعت اگلی اگر سجے کھبے ہو گئی قبلے تو چہرہ پھر گیا یا سینہ پھر گیا تے نماز پلٹان دا حکم ہے لیکن عرض کی تھی اے پاک پروردگار میں خدا پتراں جدی ایک رہ جاوے نبیاں دا سردار سورج پلٹا چھڑ دے عرض کی تھی اے پاک پروردگار نماز تیری ہون پڑھن نہ دیواں اے شہر شام دے واسے نماز پڑھا کے سواری نو روکا اج جاواں کیڑے پاسے تے غیب وچوں اے آواز آئی تو نہ تھی موت اداسی جس ول تیرا مکھڑا پھر سی میرا کعبہ پھر دایا سی حسین ابن علی نے آخری وقت میں سجدہ کر کے بکھایا میرے کم نالے دے مطابق جدو میدان کربلا دی ہسٹری
پڑھیے جتنے مرد حضرات نظر آون گے انہاں دا فعل ایسی انہاں صبر کر کے دکھایا عورتاں جتنیاں سن دین مصطفیٰ نو فالو کردیا ہویا انہاں نے پردہ کر کے دکھایا اے مردوں اج اگر اسی صبر کر رہے ہاں ساڈیاں عورتاں پردہ کر رہیاں نے پھر سانو اے دل و جان تو اعلان کرن دا حق حاصل ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے مل کے آنکھوں تقریر مکائیے یہ دل بھی حسینی پڑھو میں تقریر انج کیتی جویں تہاڈا دل سی ہن میں جویں چاہنا انج پڑھیے محبت نال ایک کری آؤ ایک کری پیار نال آکھیے یہ دل بھی اے حسینی دا لفظ میرے کنا نال ٹکرانا چاہیے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی گرنے نہیں دیتے ہیں وہ گرنے نہیں دیتے ہیں کانٹوں سے نوازے کو سر مبارک تا سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے حضور آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے ماحول ایسے میں مسکراتے شبیر گھر سے جو آ رہے تھے حسین پشتے نبی پہ بیٹھ کر زمانے بھر کو بتا رہے تھے ملے گی جنت پیے گا کوثر حشر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہو اور ذرا آنکھوں یہ دل بھی حسینی یار سارے حسینی بیٹھو انج دا منظر پیش کرو نا کہ کربلا مولا بھی ساڈی قبولیت دی مہر لگ جائے محبت نہ لاکھو یہ دل بھی حسینی کوئی مانے یا نہ مانے شاہ صاحب بھی بیٹھے اساں کوئی ٹھیکہ نہیں لیا کہ منا کے ہی جانے کوئی مانے یا نہ مانے کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے اپنا تو عقیدہ ہے کہ ہر کاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہاتھ کر کے آنکھوں ہر کاری کے ہونٹوں پر قرآن بھی اور قبلہ نقش بندی صاحب رونق ہے محافل میں اور رونق ہے محافل میں حسنین کے صدقے سے بابا جی اے رونقہ میری وجہ تو نہیں شاہ صاحب دی وجہ تو نہیں محرم کمیٹی دی وجہ تو نہیں شاہ جی پھر رونقہ کیوں نے میں کہا رونق ہے محافل میں حسنین کے صدقے سے حسنین کے صدقے سے کیوں ممبر بھی حسینی اور ممبر بھی حسینی کھڑے ہو کے حاضری لوا کے آنکھو ممبر بھی حسینی ممبر بھی حسینی ہے آزاد بھی حسینی ہے ممبر بھی حسینی ہے آزاد بھی حسینی میری تقریر دا آخری پیغام کہ پسند آوے ہاتھ بلند کر کے ہر بندہ حاضری ضرور لوایا دے کہ اسی حسین دے آج تو نوکر نہیں نسلوں سے غلامی کا شاہ جی کہ نسلوں سے غلامی کا احساس یہ حاصل ہے احساس یہ حاصل ہے
میرا باپ حسینی اور ہاتھ رکھ کے آنکھوں میرا باپ حسینی میرا باپ حسینی ہے میری باپ حسینی ہے میرا باپ حسینی ہے میری باپ اب دائی بچی نصیرہ کیا کہ یا حسین ابن علی جھوم کر ہم جو ارے جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا بخش دے گا کہ آنکھوں بخش دے گا بخش دے گا بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا